اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں جی عمر دراز تے حاضر ہویا اج دی بیٹھک وچ پروگرام لے کے۔ میرے جو مہمان نیں چاچا جی مختار احمد مختار، صوفی شاعری، صوفی ازم، عارفانہ کلام، چار کتب دے اوہ مصنف نیں۔ بہت ہی اچھی لکھت تے باکمال جیہڑی اوہ شاعری اوہناں دی، تے سادہ لفظاں چ بیان کردے آ تے بہت ہی ایزی تے آسانی نال سمجھ آؤن والیاں گلاں، بہت ہی ڈونگھیاں گلاں۔ اج اوہناں نے لکھیا ماں دے اتے، آپدے لفظاں راہیں اوہدا اظہار کرن گے۔ تے ماں دی جو لوری ہے یا اوہدے پیار دا جیہڑا نگھ آ، اوہ بہت گھٹ جیہڑے لوک آ اوہناں نوں نصیب ہوندا۔ جیہڑے ماواں دے کول رہندے آ، اوہناں دی شفقت دا ہتھ اوہناں دے سر تے ہوندا۔ تے بہت ہی وڈی چیز آ جی ایہہ۔ اوہناں بچیاں نوں چاہیدا کہ ماں باپ دا ادب و احترام کرنا۔ تے ایہہ وی اک نعمت نیں، والدین سر تے ہونا وی اک بہت وڈی نعمت نیں، ایہہ کوئی چھوٹی نعمت نہیں۔ ہر چیز بندہ کر سکدا، دولت، شہرت، ہر چیز بندہ لے سکدا، پر ایہہ جو رشتے نیں، قسمت والیاں نوں ملدے۔ تے ماں دیاں جیہڑیاں لوریاں، اوہدیاں جیہڑیاں گلاں، اوہ جیہڑیاں باتاں، بہت، میرے کول لفظ ہے نہیں گے کہن نوں کچھ وی، پر میں محسوس کر سکدا۔ اوہناں نے ماں دے اتے لکھیا، اوہناں دی ہمشیرہ سن، اوہ کافی عرصے توں پہلے وفات پا چکی سن۔ ساڈی پھپھو لگدی ہے۔ اللہ پاک اوہناں نوں جنت الفردوس چ اعلیٰ مقام دین۔ ساڈیاں دعاواں اوہناں دے نال نیں۔ اللہ پاک نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، اوہناں دی آل اولاد دے صدقے، پنجتن پاک دے صدقے اوہناں نوں جنت الفردوس چ اعلیٰ مقام دین۔ آمین ثم آمین۔ اوہناں نے اوہ چیز محسوس کر کے لکھی تے بہت ہی، I don't know, اوہناں نے پتہ نہیں کداں لکھی ہوئے گی، کیونکہ اوہ جیہڑی کیفیت نوں محسوس کر کے لکھنا، اوہناں دے وچ پتہ نہیں اوہ روئے وی ہون گے، کیونکہ شاعر بہت سینسیٹیو ہوندا، اوہ بہت یعنی کہ حساس طبیعت دا ہوندا، اوہ کسے چھوٹی جیہی گل نوں وی دل تے لا لیندا۔ تے ایہہ کوئی دلیر بندہ کر سکدا۔ شاعر جیہڑے لوک آ، ایہہ بہت سچے ہوندے آ، بہت یعنی کہ سینسیٹیو تے سچے ہوندے آ۔ ساڈی میرے توں چھوٹی ہمشیرہ فوت ہو گئی سی، میرے چھوٹے چھوٹے بچے سی تے اوہناں نوں ویکھ کے میں نظم لکھی ہے، چھوٹے بچیاں نوں ویکھ کے، بھانجیاں نوں۔ ماں ہوئے تے زندگی تاں ہوندی، ماں ہاڑ جیہی دھپ دی چھاں ہوندی۔ ماں ہوئے تے زندگی تاں ہوندی۔ اینی بچے نوں ماں دی لوڑ ہوندی، جنی دھپ وچ چھاں دی لوڑ ہوندی۔ ماں سکھ نال رہن دی تھاں ہوندی، ماں ہوئے تے زندگی تاں ہوندی۔ ماں ہوئے تے زندگی تاں ہوئے، بھاویں کاں دے بچے دی ماں ہوئے۔ ماں مرے تے پئی کاں کاں ہوندی، ماں ہووے تے زندگی تاں ہوندی۔ ماں بنا نہ بچے دا رج ہووے، پیو بچے دا بھاویں جج ہووے۔ رج ہووے اوہدا جیہدی ماں ہوندی، ماں ہووے تے زندگی تاں ہوندی۔ تے سنی ماں دی جاوے عرش اتے، ثانی ماں جیہا کوئی نہ فرش اتے۔ ہاں ماں دی رب دی ہاں ہوندی، ماں ہووے تے زندگی تاں ہوندی۔ ماں مرے مختار نہ بچیاں دی، سنے ہالی ڈھگیاں وچھیاں دی۔ ماں بچے دے جسم دی جان ہوندی، ماں ہووے تے زندگی تاں ہوندی۔ ماں ہاڑ جیہی دھپ دی چھاں ہوندی، ماں ہووے تے زندگی۔